آخرت دی تیاری کیتی ہے. حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ عرب دے اندر پانچ بندے ایسے نے جنہاں نو لوگاں دے نے کہ عرب دے دماغ نے یعنی سیانے بڑے نے جنہاں دے وچ میرے نبی دا یار عمر بن عاص وی موجود ہے. تے جدوں لوگ وفات پاندے نے تے موت دے قریب وقت ہوندے نے تے عمر بن عاص آندے نے او لوگوں سانو دس دے نہیں ہو کہ موت دے نزدیک تیرے حالات کیویں دی آندی ہے تے موت دیاں سکرات تیرے تے کیویں ہوندیاں نے تے موت دا ذائقہ کیویں دا ہوندا ہے کوئی بندہ دسدا نہیں ہے. جڑا بندہ بھی فوت ہوئے حضرت عمر بن عاص دی زبان تے ایو جملے ہون تے جدو اپنی زندگی دا وقت قریب آیا اپنی زندگی دا موت دے قریب پہنچے نے تے بیٹا عبداللہ بن عمر بن عاص آندا ہے ابا جی اے میرے بابل جی تسی لوگاں کھڑو سوال کر دے آؤ کہ جدو موت دا وقت نیڑے ہوندا ہے تو لوگاں دی حالت کیویں دی ہوندی ہے. اج تہاڈی حالت وی موت دے نزدیک ہے سکرات الموت نے تہاڈے تے ابا جی دس دیو تہاڈے تے حالات کیویں دے جا رہے نے تہاڈی زندگی کیویں دی گزر رہی ہے تے تہاڈی اس ٹائم حالت کی ہے. تے باپ نے جڑا جواب دیتا ہے عمر بن عاص نے جڑا جواب دیتا ہے او جوانا تیرے دل دی دنیا بدلن والا جواب ہے تیری سوچ نو بدلن والا جواب ہے تیرے نظریے نو بدلن والا جواب ہے تیری عادتوں نو بدلن والا جواب ہے تیرے اخلاق نو بدلن والا جواب ہے تیرے خوبیاں نو بدلن والا جواب ہے. عمر بن عاص نے او میرے بچڑے اگر پوچھ لے آئی تے سن لے نکیلا پہاڑ ہوے اینے جناب نکیلا پہاڑ ہوے تے میرا ننگا بدن کر کے بندے نو پہاڑ تے لٹا دیتا جاوے تے میرے پیر نال رسی بن لی جاوے او دیکھ گھوڑے تے بندہ بٹھایا جاوے تے دوسرا پاسا او بدل لوے رسے دا دوسرا پاسا او بدل لوے رسی دا دوسری سائیڈ او بدل لوے تے زوردار گھوڑے نو دوڑانا شروع کر دے وے تے بندے دی جسم دی حالت کیویں ہو جائے گی میرا اونج جسم محسوس ہو رہے موت قریب میرے اوویں جسم تے جناب اوویں اس درد ہو رہی آنے میرے جوڑ جوڑ تے انگنگ نو اوویں تکلیف ہو رہی ہے او نکیلا پہاڑ ہوے گھوڑا دوڑ جاوے تے تیرے جسم دی حالت کی ہونی چاہی دی ہے ایہی حالت بن جائے گی. او بندیاں فکر کر لے صحابی رسول رب نے دنیا تے راضی ہون دا اعلان کیتا ہے جنتی ٹکٹ دنیا تے جیتے نے کامیابی دنیا تے دا فرمایا ہے اللہ نے اپنی جماعت دا فرمایا انہاں دے ایمان نو تاں معیار بنایا ہے اگر انہاں دی موت نی سخت ہو رہی ہے تے اسی تا جے بڑے گنہگار ہیں اسی تا بڑے سیاہ کار ہیں سانو تا اللہ دے رسول دا ڈر نہیں ہے. ہائے میرے پیارے بھائیو کر لو آخرت دی فکر کر لو آئے کہ تیرے ہور اللہ دے نیک بندے دے نال ملاقات کراواں جنوں آخرت دی فکر بڑی لگی ہوئی ہے اج سانو فکر نہیں ہے تائیں تا نمازاں چھڈی جا رہے ہیں فکر نہیں ہے تائیں چوکاں دے نال کھڑو گے لوکاں دی عزتاں نوں تکی جا رہے ہیں اج فکر نہیں ہے بہناں دے حق ماری جا رہے ہیں اج فکر نہیں ہے زکاتاں چھڈی جا رہے ہیں اج فکر نہیں ہے استطاعت ہون دے باوجود حج نہیں کر دے پیا ہے سانو جناب آخرت دی فکر نہیں ہے ہر گناہ کیتی جا رہے ہیں امت محمدیہ دے لوگو ہر امت نے ایک گناہ کیتا ہے اللہ نے پکڑ لیا ہے اللہ نے عذاب نازل کر دیتا ہے آخ زیب جناب کوئی ایسی لسٹ لیا تا صحیح جڑا گناہ پن کیتا ہوئے کوئی ایسا مینو معاملہ بھی کھا تا صحیح کیڑا گناہ چھڑیا ہوئے میں تا رپورٹاں دے اندر افات نظروں کا علاج بڑیاں بڑے جناب کمفلڑ دے پمفلڑ چھاپ گئے نے لکھیا گیا ہے ایک باپ نے اپنی سکی بیٹی دے نال منہ کالا کر لیا ہے ایک سکے بھائی نے اپنی بہن دے نال منہ کالا کر لیا ہے اے جناب عمومی طور تے بہت سسر دے اے دا چکر چڑھ دے ہی پئی نے او باپ
اپنے جدو بیٹی دلار اپنا مکارا کر لے ہون اعتماد کھندے دے کرنا ہے گھر دی رکھوالی کنو دینی ہے گھر کنو چھوڑ کے جانا ہے جدو باپ دے اعتبار نہیں ہے او لوگو ڈر جاؤ ڈر جاؤ اگلیاں امتان اے گناہ نہیں کی تیان ایک ایک گناہ کی تازی اللہ نے عظام نازل کر چھڑیا ہے اے تا دعا ماں دےو میرے نبی دی ذات نو کہ نبی نے دعا ماں کی تیان اللہ میری امت تیج تمہیں عذاب نازل نہ کری اللہ میری امت یا شکلہ نہ وٹامی ہائے ہائے جیسا ہستی دا ذکر کروں آج نو آخر دی فکر لقمان حکیم کچھ لوگ لکھ دین کہ لقمان حکیم اللہ دے پیغمبر کچھ لوگ لکھ دین کہ لقمان حکیم اللہ دا نیک بندہ سی میں اس بحث دے اندر نہیں جاندا پیغمبران نیک بندہ لیکن اے گل ضرور کرنا لقمان حکیم دی اڈی شان ہے کہ جیڑیاں اپنی اولاد نو نصیحت کیتیاں نے اللہ نے قرآن بنا کے میرے نبی دے سینے تے اتار چھڑے انیاں سونیاں نصیحت اج کل بھی والدین نو باپ نو چاہیے نصیحت چنگیاں کرے اے نہ نصیحت کرے اے فلاں پوتر نو ساری زمین دینی ہے تے فلاں نو ایک ٹپا بھی نہیں دینا نا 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 کیوں نہیں بابا دینا ہے او میری اولاد نافرمان ہے ان دی نافرمانی دی سزا اللہ دے گا تو اپنی ذمہ داری تے حق تے فرض پورے کر